السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم رب اشرح لی صدری وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي فَهْمًا أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا وَقَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ لَا تَقُومُ السَّاعَةُ ثَلَاثُونَ كَذَّابُونَ دَجَّالُونَ كُلُّهُمْ يَزْعَمُ أَنَّهُ نَبِيٌّ أَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لا نبی بعدی وقال النبی صلی اللہ علیہ وسلم ان لی اسماء انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی یوم القیامہ وانا الماہی یمحو اللہ بی الکفر وَأَنَا الْآكِبُ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ وَقَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ أُوتِيتُ الْجَوَامِعَ الْكَلِمَ وَنُصِرْتُ بِالرُّعْبِ یہ جتھے چلدا ہی ٹھیک سی وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ جتھے پہلے سی اتھے ہی کر دیو وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ أُوتِيتُ الشَّفَاعَةَ چلو آجو جدے اتے حضوری دی مور ہوئے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندہ روے ارشاندہ جج تینو یوسف پسروری ایہو جی رٹ ہو جا
بن کے توڑ مدینے دے رستیاں دی کملی والے دے بوئے تے فٹ ہو جا. سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ. جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں. ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں. اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں. سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا ہے، گنج بخشے، رنج بخشے، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدیے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار. درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. میرے ذمہ ضلع دے، شہر دے ناظم اور میرے ہم سفر، ہم اثر، میرے انتہائی پیارے بھائی حضرت مولانا ابرار ظہیر صاحب، چیف ایڈیٹر اپنا اہل حدیث رسالہ، جو کہ 106 راوی روڈ تو الحمدللہ کئی سالہ تو چھپ رہے ہیں، اور میری جماعت دے بہت ہی متحرک کارکن بھی نے، سپاہی بھی نے، بلکہ جرنیل بھی نے. انہوں نے میرے ذمہ مضمون لگایا عقیدہ ختم نبوت دے حوالے نا. تو میں احادیث بھی پڑھیاں نے، قرآن دی آیت مقدسہ بھی پڑھی. آمینہ دے لال، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. دنیا دے اندر سارے انبیاء تو بعد چاہے نے تے سب تو آخری نبی بن کے آئے نے، تے ساریاں نالوں اچیاں شانہ پا کے آئے. سبحان اللہ، سبحان اللہ. نہ آپ دی ذات دا کوئی مقابلہ کر سکتا ہے، نہ آپ دی صفات دا کوئی مقابلہ کر سکتا ہے، تے نہ آپ دی بات دا کوئی مقابلہ کر سکتا ہے. توجہ فرمائیے، توجہ میرے وال. کلمے تے جز نے 2 لا الہ الا اللہ محمد الرسول اللہ. میں عموماً کیا کرنا کہ اللہ نے پورے کلمے تے ایک نقطہ بھی نہیں پایا، رب نو اپنی شراکت تے مصطفیٰ دی شراکت ایک نقطہ گوارا نہیں، تے انہوں 2.5 من دا شریک کیویں گوارا ہوئے گا. رب نے دسیا ہے کہ میں الہ کلّا، میرا مصطفیٰ کلّا ہے، میں مشکل کشا کلّا اور رہنما کلّا ہے.
میں علا کلی شیء قدیر کلا و سراج منیر کلا ہے، میں سبحان ربی العظیم کلا و انک لعلی خلق عظیم کلا ہے، میں غفور الرحیم کلا و رؤوف الرحیم کلا ہے، میں مختار کل کلا و امام کل کلا ہے، میں غوث اعظم کلا و امام اعظم کلا ہے، میں پوری کائنات دا علا کلی شیء قدیر کلا و سراج منیر کلا ہے۔ جس طرح میں عرش تے کلا ہوں فرش تے کلا ہے، میری خدائی چ کوئی شریک نہیں ہوتی، مصطفیٰ چ کوئی شریک نہیں، میری خدائی لا شریک ہے۔ اور لا الہ الا اللہ دا ترجمہ کی ہے کہ نہیں کوئی الہ، نہیں کوئی مشکل کشا، نہیں کوئی حاجت روا، نہیں مختار کل، نہیں گنج بخش رنج بخش، یعنی اللہ اپنی ذات صفات دے لحاظ نہ لا شریک ہے۔ جس طرح اللہ گجرا والے دے باسیو توجہ اپنی ذات صفات اور بات دے لحاظ نہ لا شریک ہے، بے عین ہی میرا محبوب بھی اپنی ذات بات اور صفات دے لحاظ نہ، وہ بولو تو صحیح مرنے ہو بول دے نہیں، اپنی ذات صفات بات دے لحاظ نہ لا شریک ہے، او دا بھی کوئی ثانی نہیں۔ تے جیڑا نبی دی ذات دے برابر کسے امتی نو کھڑا کرے وہ بھی ختم نبوت دا منکر ہے، تے جیڑا نبی دیاں صفات کسے امتی چ پائے وہ بھی ختم نبوت دا منکر ہے، جیڑا نبی دی بات دے سامنے کسے امام دا قول پیش کرے، قیاس پیش کرے، رائے پیش کرے، انہیں بھی ختم نبوت دا چور دروازہ کھولے ہے۔ انشاءاللہ اہل حدیث چور دروازے کھلن دین گے۔ تسی ٹلے ٹلے بول دے، روٹی نہیں جکھا دی نہیں نعرہ تکبیر، یار بلند آواز دے نال جواب دیو، حالت خطاب شروع ہویا ہے، ستے ستے ہو تسی اللہ دے بندے ہو۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت مولانا یوسف مسروری صاحب۔ رب نے ختم نبوت دا سلسلہ تے عالم ارواح دے اندر ہی شروع کر دیتا۔ 1,24,000 کموں پیش انبیاء دیاں روحاں نو جمع کر کے نا رب نے پہلی کانفرنس ختم نبوت دی عالم ارواح دے اندر کی تھی۔ ہن جیڑا نبی ہے نا توجہ فرمائیے، وہ اس کانفرنس چو باہر نہیں رہا، تے جیڑا نبی نہیں انہوں رب نے اندر جان دیتا۔ تے انہاں نبیاں دے وچ ایک کسیٹی دا پتر بھی ہے سی، وہ بولو دے صحیح، ایک کانا دجال بے ایمان الو دا پٹھا لم یا بج، اے بھی ہے سی، اجے بھی تسی بول دے نہیں، کم از کم بولو بولو یار۔ ای بلانا چاہنے ہیں تسی جھوٹے جڑے نے وہ گرم بڑے نے تے سچے نرم بڑے نے، لوکی کوالیاں دے لالا لالا مچائی جاندے۔ پہلی ایت ذرا غور کیجئے، توجہ ہے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ یہ گل کتے ہو رہی ہے پتا جے؟ اجے آقا علیہ السلام دنیا تے نہیں آئے، کوئی نبی بھی کائنات دے اندر مبعوث نہیں ہویا، کوئی نبی دنیا تے جلوہ گر نہیں ہویا۔ رب نے عالم ارواح دے اندر ہی 2 کانفرنساں کیتیاں نے، ایک اپنی ربوبیت دی ہے تے دوسری نبی دی ختم کو بند کر دیو، انہوں سادہ چلاؤ، دوسری نبی دی ختم نبوت دی ہے۔ اللہ پاک نے اس جگہ دے اتے آقا علیہ السلام فرما دے نے، منو اللہ نے
ادو ہی ختم نبوت لکھ دیتا سی، خاتم النبیین بنا دیتا سی۔ جدوں اجے حضرت آدم علیہ السلام دی مٹی جیڑی سی وہ گوئی گئی سی، اجے جسم تے روح آپس کٹھے نہیں سن ہوئے، اللہ نے ادو ہی منو خاتم النبیین لکھ دیتا سی۔ اللہ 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 نے ادو ہی لکھیا کدوں؟ کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل۔ سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، کیا بات ہے کیا بات ہے۔ ترجمہ ہو جائے بولو، کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چل بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، اے میرے ہود، اے میرے شعیب، اے میرے انبیاء دی جماعت، جی جی اللہ جی کی حکم ہے، فرمایا میرے نبیو میں تھانوں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، صحیفے دے دیاں، میں تھانوں شریعتاں دے تاج پہنا دیاں۔ اسے دوران ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ وَلَا تَنْصُرُنَّا قَالَ أَقْرَرْتُمْ۔ اے میرے نبیو منو ایک گل دسونا، جدو آن والا آ جائے پھر تساں دے آن تو بعد اپنیاں نبوتان دے سکے نہیں چلانے۔ بابا سعید الفت اللہ تیری قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرمائے، آندے نے تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے پاسے ہو جانا۔ اے نبیو تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے پاسے ہو جانا، نبوت دلا کے لباس شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا، صلی اللہ محمد پیارے دے تابع ہو جانا۔ متا اس ویلے کوئی اصرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے تدوں تک نہ میتھوں نبوت لو گے۔ اینو آخ دینی مقام محمد، تو کی جان خیر الانام محمد۔ فرمایا میرے نبیو ثم جاءکم رسول مصدق لما معکم، آک نبی آئے گا تواڈے ساریاں دی تصدیق کرے گا، تے تساں کی کرنا ہے اللہ جی تسی دس دے ہو، او دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، شریعتاں دیاں مہراں نہیں چلانیاں، اپنیاں کتاباں نو بند کر دینا ہے، اپنے صحیفیاں نو بند کر دینا ہے، پھر کی کرنا ہے؟ لا تؤمنن بہ، سبحان اللہ، نون سکیلا دا لیا کے رب نے پار پا کے گل کی، پار پا کیوں استاد جی پار پا کے، جویں بندہ کو پرے گل کرے نا تو دی کانڈ تے ہاتھ پھیر گیا، جڑا پار پا کے گل کری تیرے مگر اہی جو ہیں وہاں آندے ہو کہ نہیں، وہ بول دے نہیں آندے ہو نا، اللہ پار پا کے نبیاں نہ گل کر رہے ہیں، لا تؤمنن بہ ولا تنصرن۔ اے میرے نبیو تساں ضرور پر ضرور ایمان لے آنا ہے، او دی مدد بھی کرنی ہے۔ ہن بڑے بڑے عقل مند تے بڑے بڑے دنا آئے ہو، بڑے بڑے کاروباری ڈیرے دار آئے ہو، میرے علماء دی کھیپ بھی اسٹیج تے موجود ہے، میرے اساتذہ بھی موجود نے، اللہ میرے اساتذہ دیاں زندگیاں دے اندر برکتاں عطا فرما، توجہ آمین کہو، اچھی آمین کہو، اللہ میرے استاداں نو صحت والی لمبی زندگی عطا فرما، اچھی کہو نعرہ تکبیر، شیر ربانی خطیب لاسانی جان نشین علامہ یزدانی قاری حنیف ربانی صاحب، شیر اہل حدیث مولانا یوسف مسروری صاحب،
اللہ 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 میرے تھوڑے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم اللہ پار پا گیا نے تساں ضرور پر ضرور ایمان لے ہونا ہے ہن سارے عقل مند دنا بیٹھے ہو آقا دے آن تو بعد ہن قیامت تک کسے نبی دی نبوت دا سکا بولو دے صحیح کسے نبی دی شریعت کسے نبی دا صحیفہ کسے نبی دی کتاب چل سکتی ہے کیوں وجہ علت کی ہے کیوں نہیں چل سکتی آدم دنیا تو گئے اپنے 10 صحیفے نبوت نال ہی لے گئے حضرت موسیٰ دنیا تو گئے تورات نبوت نال لے گئے حضرت عیسیٰ دنیا تو آسمان تے اٹھائے گئے اپنی انجیل تے نبوت نال لے گئے حضرت داؤد دنیا تو گئے اپنی زبور تے نبوت نال لے گئے حضرت شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے حضرت ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال لے گئے حضرت ابراہیم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال لے گئے لیکن اے گجراں والے دے باسیو آمینہ دلال دنیا تو چلا گیا ہے آپ دی نبوت بھی قیامت تک ہے آپ دی شریعت بھی قیامت تک ہے سبحان اللہ بے شک بے شک اللہ زندہ آباد اور جڈا مجمع ایڈا تو ہی نعرہ نہیں مار دے پہ جنہاں نو پیغمبر دی ختم نبوت نہ پیارے نعرے دا جواب اچھی دیو نعرہ تکبیر تاجدار ختم نبوت ہاتھ کڑے کر کے 2 بار زندہ باد کریں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آئیے ذرا غور کیجئے کسے نبی دی نبوت نہیں چل آمینہ دے لال دی نبوت قیامت تک کے اچھی بولو شریعت بھی ہونے نواں نبی ہونا تے نواں شریعت بھی جیڑا مولوی نواں نبی آندہ آئے انہیں وہ بھی منکر ہے تے جیڑا کہندہ ہے نہیں جی اے بھی گل دین ہے فلانے دی بات دین ہے فلانے مولوی دی بات دین ہے فلانے دی بات دی اور رب نے کام تے آج تو 1500 سال پہلے ہی مکا دیتا ہے ختم نبوت دی دجی ہے میدان عرفات دا 9 ذوالحج جمعہ دا دینے میرے پیغمبر اپنی اٹھنی تے چڑھ کے خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں 1.25 لاکھ 1.5 لاکھ سے آبادہ اجتماع سامنے میں آسمان تو جبریل آگے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار اربوں بار خربوں بار صلی اللہ علیہ وسلم سونیا آج دے دینا اسی تو آڈے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے جاؤ کتاب التفسیر صحیح بخاری اٹھاؤ نا آمینہ دلال نے اس طرح کر کے اٹھنی تے بیٹھے آئیں اپنی انگل پاک نو آسمان دی طرف اٹھا لیا ہے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد 3 دفعہ کیا ہے اللہ جی تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ 4تھی دفعہ کیا ہے صحابہ وال اپنے چہرہ کر کے صحابہ وال انگل کر کے تسی بھی گواہ بن جاؤ اللہ تیریاں گواہیاں قادیاں نے اللہ تو جویں دین میرے تے نازل کیتا ہے میں منوا ان اوویں ہی صحابہ تک پہنچا دیتا ہے میں محمد نے وعدہ کاٹا نہیں کیتا ہن گجراں والے دے باسیو جدے قلبی اندر تے پورا دین اترے ہے وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے بول دے نہیں یہ مولوی جدروں مرضی گل شامل کر کے پیچھے لیبل لا دینا یہ بدعت حسنہ ہے یہ بدعت بھی تنالے وہ بولو دے صحیح یہ دنیا دی کوئی منجد ہے جتھے بدعت حسنہ لی ہے کلو بدعت ضلالہ و کلو ضلالت فی النار امام مالک رحمہ اللہ منو کیڑے ویلے یاد آئے فرمایا کرتے سے لوگوں جن نے اسلام دے اندر بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسنے اصل دے اندر اس بدعتی دا عقیدہ اے وے کہ
معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کی ہے، پورا تے اسی کرن دے ہیں، پہلے دین پورا نہیں آ گیا ربیع الاول ویکھیا جے مولوی کہنے یہ بدعت ہسنا ہے، عید میلاد النبی بدعت ہسنا ہے، آندے نے کہ نہیں؟ وہ بولو تے صحیح کیا آندے نے نا، سانو تے کوئی علم نہیں، آج تو کوئی 1938 دی گل ہے، پہلو 12 وفات، پھر رولا پایا سا 12 میلاد، پھر میلاد النبی، پھر ضیاء الحق دے دور چایا جی دے نا عید بھی پا دیو، ضیاء الحق نے اپنی قلم پھڑ کے دے نا عید لیا، جس پین نہ جس قلم نہ ضیاء الحق نے عید لیا ہی نا اسلام آباد چ، وہ شاہ نورانی نے قلم بطور تبرک لیا، بھی تبرک دے طور تے دے دیو، عید میلاد النبی ہو گئی، جشن دا لفظ نال لا لیا، تے مولوی ہونے دے دلیل دیاں ایتا قرآن چو بیان کر دینے جیڑی پیغمبر دے 600 سال بعد شروع ہوئی او دی دلیل قرآن چو دے رہے ہیں، میں کیویں مننا تو ختم نبوت دا پہرے دار ہیں، جن نے پیغمبر دی شریعت وعدہ کیتا ہے گھاٹا کیتا ہے اور دین مکمل ہو گیا ہے، جن نے لینا ہے دے وچوں لے، جن نے دینا ہے دے وچوں تے دین ہوئی ہے جو آپ دے قلب اطہر تے نازل ہویا، آپ دی زبان نبوت چوں نکلے، مائدہ دودھ چونے او دے اندر نہر دا پانی پاؤ خالص رہے گا، انج چپ کیتے ہو جو میں روز پاندے ہو، بولو تے صحیح، ڈیو مرینڈا پا دیو پھر تے خالص ہی ہے نا، نہیں چلو زمزم پا دیو، وابی آئے ہو سارے زمزم پایا، اور ملاوٹ یہ جنی بھی پاک ہوئے، بول دے نہیں، دودھ اوہی خالص ہے جڑا مجد تھنا چو ڈریکٹ نکلی ہے، دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلی ہے، خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنے ایک کامنی بے شعوریاں دے، استاد جی خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنے ایک کامنی بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز قدوریاں دے، کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا پوریاں دے، سلسلہ انبیاء دے اندر میرے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگ کو سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے، ذات بھی آخری ہے، بات بھی آخری، دین ہے آخری، شریعت ہے، نبی دی امت آخری امت ہے، پیغمبر دی کتاب قرآن پاک آخری کتاب ہے، آنا ذرا غور کر تے میرے نبی دی نبوت بھی آخری نبوت ہے، ہن قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا، جے میرے نبی دی آن تو بعد 1,24,000 کموں پیش انبیاء دی نبوت امامت خطابت تے شریعت نہیں چل سکتی، پھر میرے پیغمبر دے آن تو بعد کوئی فقہ حنفی مالکی شافی بھی چل سکتی، کسے مولوی دی امامت بھی چل سکتی، بولو بولو کسے مولوی دا فتوہ بھی چل سکتا، اے میرا مسلک ہے، اے منہج ہے، اہل حدیث دا وطیر ہے، اہل حدیث نبی دی ذات دے نال کسے ذات نو ملانا بھی گناہ کبیرہ سمجھتا ہے، تے نبی دی بات دے سامنے کسے دی بات نو بیان کرنا بھی گناہ کبیرہ سمجھتا ہے، ہون ویکھو نا اللہ پاک نے اپنے نبی نو کی کیا، سراجم اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، اللہ کہیں نے میں اپنے نبی نو سورج بنایا ہے تے گھنٹہ کر چونک ہوئے، ایک بندہ دن دے 1 بجے سورج سرتے ہوئے دیوا بال کے بیٹھا ہوئے تے ننگن والے کہیں نے بھی دیوا ہی ہے، بول دے نہیں کیوں استاد جی، اے بھی دیوا ہی ہے، ادھروں سورج سرتے ہوئے تے دیوا بال کے بیٹھا ہے، آندے نے کہ نہیں، تے اے سورج دنیا دا تے غروب ہو جاندہ ہے، میری ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے جڑا میرا سورج ہے وہ دنے بھی چڑھیا رات بھی چڑھیا، سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ، دن ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کئیے،
आमद हुंदियां जो मुर्शद लभे ते उस दा नाम की लईए। ओए केड़ा नक्श नबी विच डिठा ते नबियों निस्बत तोड़ी, निस्बत तोड़ मदीने वल्लों गैरां दे नाल जोड़ी। और किसे अज जेड़े लोग ठेकेदार बने ने भी खत्मे नबूवत दे ही ठेकेदार आ। उन्होंने पूछो, कोई आंदा मैं फलाने पीर दी बैत हाँ, कोई आंदा फलाने दी बैत हाँ, कोई आंदा फलाने दी बैत हाँ। बैतां करते हैं कि नहीं? एक नूं मैं अगले दिन पूछा, तू तो अगले दिन फलाने पीर दी बैत है, हुण आंदा मैं फलाने दी हाँ। आंदा जी वो पीर छोटा जिन्हों हुण फड़िया वड्डा है, वो कुछ है जिन्हों हुण फड़िया सोहना है। कैसी गल है? जदों दिल करदा पीर चेंज कर लैंदे ने, जिवें बंदा सलवार चेंज नहीं करता मैं पीर भी चेंज कर लेंगे। इन्ना मत नहीं मारी असा क्या उस हस्ती दी तरफ जिदे नालों उच्चा भी कायनात च कोई नहीं, जिदे नालों सुच्चा भी कोई नहीं, जिदे नालों सोना भी कोई नहीं। अपनी जफा वेख मेरी वफा वेख। तू तो नबी नूं कोल बिठा के लड़ गया रहा पढ़ना, मैं नबी नूं कोल समझदा भी नहीं कि दूजे हल वेंदा भी नहीं। अल्लामा शहीद केड़े वेले याद आए रहीमहुल्लाह, फरमाया करदे सन अल्लाह सानू उस निगाह की जरूरत ही नहीं जड़ी निगाह तेरे नबी दे चेहरे तो पलट के किसी और दी तलाश च नहीं। क्या बात है, क्या बात है। फरमांदे ने एक नौजवान दे पीछे लड़की लग गई ना, तो उन्हें कहा तेनू की होया? उन्हें कहा मैनू तेरे नाल प्यार हो गया। उन्हें कहा वाकई वाकई? उन्हें कहा तेरे तो मगर मेरे तो सोहनी एक मेरी भैन आउंदी। उन्हें पलट के पिछों वेख्या, उन्हें धौन च रखी। उन्हें कहा दावे मेरे नाल करना, पलट के पिछों वेखना दावे इश्क दे नबी ना ते पलट के उम्मती दे चेहरे ते वेखना। तेरा मेरा फर्क है, तू अपने दिल से उल्फत गैर की ना खो सका, मैं हो जाऊं गैर का ये मुझसे ना हो सका। खुदा से सब कुछ मांग लिया, तुझको मांग कर उठते नहीं है हाथ मेरे इस दुआ के बाद। अल्लाह सानू उस निगाह की जरूरत ही नहीं, सानू अन्या कर दई जड़ी निगाह तेरे नबी के चेहरे तो पलट के किसी उम्मती की तलाश च निकले। सर दा मालिक खुदा, दिल दा मालिक मुस्तफा। सर झुकेगा अल्लाह तेरे आस्ताने ते झुकेगा, दिल तड़पेगा तेरे मुहम्मद दी मोहब्बत च तड़पेगा। ये दिल छोटा जिहा, इहदे च नबी तो इलावा दूजा आउंदा ही नहीं। करिए कि लोकां दे दिल पतीले पतीले जिहड़े ने, इधरों भी आ जाए उधरों भी आ जाए। साडा दिल बड़ा छोटा है। असीं आने सानू उस सर की जरूरत ही नहीं जेड़ा सर रब तो इलावा किसी गैर दे दर ते झुके। सर किन्ने बनाया? अल्लाह ने। बोलो दे सही, थोड़े जिस्म ते अल्लाह ने हर चीज डबल लाई, अखां दो, कन दो, हाथ दो, पैर दो, सिर। सर भी एक के झुकान वास्ते, दर भी। जेड़ा सर दर दर ते झुके वो सर सर नहीं, सर ओ ये जरा अल्लाह के दर ते झुके। और खुदा दी खुदाई च कोई शरीक नहीं, मुस्तफा दी मुस्तफाई च भी। फरमाया अल्लाह तो मैनू नबी वाला तनसुरुन्ना काला आकर तुम आ नजरा गौर कर। अल्लाह ने अपने नबियों को वादा लिया है, हुण पैगंबर दे आ जान तो बाद कोई नबी नहीं आएगा, ना कोई जिल्ली, ना कोई बरूसी, ना कोई भैंगा, ना कोई अन्ना, ना कोई काना, ना कोई लूला, कोई नबी। ओ यार मोटरवे वाले ने ना उस्ताद जी, वो एक बत्ती वाला ट्रक मोटरवे वाले नहीं जे चढ़न देते, वादे भी दूजी बत्ती ठीक करा के आ। हुण मोटरवे वाले शेख साहब एक बत्ती वाला ट्रक नहीं चढ़न दे, एक ही एक बत्ती वाले नूं नबी मान लईए। अखों लबे ना नूर बीबी, इनू नबी मनीए। एक मेरी गल नोट कर लो, उलमा इकराम भी करना, इतना बड़ा काफिर यहूदी नहीं, ईसाई नहीं, जितना बड़ा काफिर मिर्ज़ाई है। तुसा कहना दलील पेश कर, अही वाबियां और यहूदियां ने हजरत उज़ैर नूं नबी मनिया ना, यहूदी खुद झूठे ने नबी। बोलो, ईसाई खुद झूठे ने नबी ईसा, मिर्ज़ाई खुद भी झूठे ने नबी भी झूठा है। इस वास्ते मिर्ज़ाई कायनात का सब तो बदतरीन काफिर है। जेड़ा मिर्ज़ाई नूं काफिर नहीं मानता वो भी काफिर है, जेड़ा इन्हां दे बारे च नरम गोशा रखदा वो भी बेईमान है।
لیکن یاد رکھو کوئی دنیا دا جج ہوئے کوئی حکمران ہوئے اسی پاکستان دے محافظ ہاں پاکستان چ امن چاہنے ہاں پاکستان دے دشمنوں دا اللہ بیڑا گرک کرے اسی اپنی فوج دے نال ہاں کندھے نہ کندھا لا کے کھڑے ہاں اسی امن دے دائی ہاں اہل حدیث ہوئے بد امنی دا شکار ہوئے میں اہل حدیث نہیں مندا اور بالخصوص میری جماعت مرکزی جمعیت اہل حدیث پاکستان جدے امیر حضرت پروفیسر سینیٹر ساجد میر صاحب حافظہ اللہ ناظم اللہ حافظ عبد الکریم صاحب نے میں اپنی پوری جماعت دی باڈی دی طرف اعلان کرنا چاہنا اسی امن دے دائیاں پاکستان دے حق چ دعاواں کرنے ہاں فوج دے حق ایجنسیاں دے حق چ دعاواں کرنے ہاں لیکن یاد رکھو کوئی جج ہوئے حکمران ہوئے وزیر ہوئے جڑا نبی دی ختم نبوت دے دروازے دے اندر نقب کشائی کرن دی کوشش کرے گا نقب لان دی کوشش کرے گا دا ہاتھ توڑ دیتا جائے گا او دا منہ موڑ دیتا جائے گا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا تیرا میرا رشتہ کیا تاجدار ختم نبوت شیر اہل حدیث مولانا یوسف مسروری صاحب اسی قتل فیصلے تے برداشت نہیں کرانگے اور پیغمبر دی ختم نبوت واسطے انشاءاللہ تیار ہونا انشاءاللہ ہاتھ کھڑے کر کے کہو نا اوہ سب تو زیادہ جڑے صحابہ شہید ہوئے نے نا وہ یمامہ چ ہوئے نے تے ختم نبوت دی وجہ تو ہوئے نے نبی علیہ السلام نو مسیلمہ قذاب بے ایمان نے خط لکھیا نا خط دے وچ کی آندا ہے آندا جی تسی جب تک زندہ ہو تو ہی نبی جدو تو ہی فوت ہو گئے پھر میں نبی تو یا اس طرح کرو ادھا عرب دے تو ہی نبی دے دے میں نبی خط لکھیا نبی علیہ السلام نے خط پڑھیا تے جگہ نے پیر فرماندے نے تو قذاب بے ایمان مرتد تے فرمایا خط لے کے کون جائے گا تے نبی دا ایک صحابی مریڑا جا وہ چھابڑی دے اوتے کھجوراں ویچ دے پیا تے 12 او دے بچے نے تے سب تو چھوٹا بچہ جڑا دودھ پی رہا ہے انہیں جدو اعلان سنیا نا چھابڑی پوانگے ماری تے کھجوراں کھاندا کھاندا مسے نبی چاہ گیا ہے کھجوراں کھاندا کھاندا اندہ محبوب جی کسے ہور دی ڈیوٹی نہ لایا جے میری لایا جے او دے منہ چو نا کھجوراں دے کچھ ذرے صحابہ دے ڈگے ایک صحابی آندہ ہے اور کھجوراں دے کھالا ہے پھر ذمہ داری بھی چک لئی ساڑھے ہوتے ہی چھٹی جانا ہے آندہ ہے اس واسطے بولیاں کھجوراں کھاندا کہ دے ہور کوئی بندہ حامی نہ پر لے آپ نے اپنا نیزہ دیتا کوڑا دیتا فرمایا جا یمن دے اندر مسیلمہ قذاب نو جا کے خط دے کیا اس ایدہ نام کی حبیب بن زید رضی اللہ تعالی اے نبی دا صحابی تے میرا قائد ایک حبیب الرحمن وی سی بول دے نہیں او ناوی کھنجر کھا دے اللہ 10 کھنجر کھا دے بچہ بھی سبا کروایا ہے پرچے بھی ہوئے جیلہ بھی چلیاں سارا کچھ برداشت کیتا ہے لیکن ویہ لو اللہ دی توحید تے آن چون دیتی بولیا جی نا نبی دی سنت بدت دی ملاوٹ آن دیتی نبی علیہ السلام دی شریعت دے اندر نقب لگن دیتی جدوں بھی جوش چونا تے کہنا میں تنوار دیواں میں منوار دیواں سبحان اللہ کیا بات ہے مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نوی کر کے دو کھنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں ایسے پھول تو چمنوار دیواں میں اولاد پہل پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتوں پگوار دیواں سبحان اللہ کیا بات ہے ماشاءاللہ اللہ جتے یزدانی لیٹے او دی قبر تے کروڑا رہے آمین اللہ جتے میرے شہدائے اہل حدیث لیٹے نے اللہ انہاں دی قبراں تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما اے حبیب الرحمن اے نبی دے صحابی حضرت حبیب بن زید نے خط لے کے پہنچ دے نے دربار دا لگا اے دے منن والے سارے ہی کھڑے نے تے جا کے خط دیندا ہے تے جڑے بادشاہ ہوندے سن نا پہلے وہ خط آپ نہیں سر پڑھ دے نہ آندے تو پڑھ وئی انہاں بندہ خط لکھن واسطے پڑھان واسطے نہ ہن سارے کھلوتے نے اونوں نہیں پتہ بھی یہ تے کی لکھیا ہے
وہ جدو پڑھیا نا انہیں کہا بھی تو کذاب ہے، بے ایمان ہے، تو مرتد ہے، تو جھوٹا ہے. وہ جو پڑھیا تے جڑے دجے ہواری سن نا سارے ہسن لگ پے. انہوں نے پتہ لگ گیا، اینوں غصہ چڑھ گیا. انہیں کہا چل تیرے نبی نے تے لکھیا تیرا کی خیال ہے؟ تے حبیب بن زید مسکرا کے آندے نے جو میرے محبوب دا خیال ہے وہی میرا خیال ہے. سبحان اللہ، کیا بات ہے. جو میرے محبوب نے فرما دیتا ہے وہی میں کہہ رہا ہوں، وہ صحیح عصب تے میں پکا ہوں. اللہ اللہ اللہ. تے اے کہندا ویکھ میرے پہلے پاسے ویکھ، اے تلواراں لے کے نیزے لے کے اسلحہ لے کے کھڑے نے، ادھر ویکھ. نبی دے صحابی نے پتہ کیا آندا میں اپنے 12 بچے نہیں چھوٹے چھوٹے ویکھ کے آیا تے تیرے سپاہیاں ال کیویں ویکھا. اوئے ہوئے کیا بات ہے. میں تے گھروں چلیا، میں تے دودھ پیندا بچہ نہیں پلٹ کے ویکھیا تے تو انا انہاں ول ویکھ. نہیں، تو جھوٹا ہے، تو کذاب ہے، تو مرتد ہے، تو بے ایمان ہے. اوئے ہوئے اللہ اللہ. اٹھیا انہیں تلوار ماری سجا بازو لا دیتا. آندا ہن دس. پیغمبر دے صحابی آندے نے بازو کٹیا گیا ہے نبی دی ختم نبوت واسطے، جسم دا قیمہ بھی کر دے، سکیمے چو بھی نبی دی ختم نبوت دی آواز آئی. اللہ. تو بازو کٹ کے پوچھنا بھی کی گیا. انہیں پھر تلوار ماری، کھبا بازو لا دیتا. جدو کھبا بازو انہیں اتارے آندا ہون دس. آندا میں تینوں کیا نہیں بے ایمانا، تو جھوٹ ہے، میرا نبی سچا، میرا نبی آخری نبی ہے، وہ دے تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا. تو جھوٹا ہے، تو بے ایمان ہے، تو مرتد ہے. بار بار کہندے نے اٹھدا ہے تلوار ماردا ہے، سر قلم کر دیندا ہے. ادھروں سر قلم ہوندا ہے، ادھروں میرے آقا مسجد نبوی چ بیٹھے نے تے صحابہ دیاں میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو آ گئے. سونیا گل کی ہے؟ فرمایا میرا حبیب بن زید شہید ہو گیا. اللہ. اے یمامہ دے اندر تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے؟ میرا ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی. یہ سارا لشکر میرے ابو بکر نے بھیجیا ہے. اللہ اللہ. پیغمبر دی ختم نبوت واسطے جس طرح اہل حدیث اس دور دے اندر پہلے تحریک ختم نبوت دا بانی کون ہے؟ 1891 دے اندر جدو مرزے نے 2 کتاباں لکھیاں نے، ازالہ اوہام، فتح الاسلام. انہیں کیا میں عیسیٰ بن کے آیا؟ اللہ اللہ. اس دور دے اندر سالہ چھپدا سی شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا، اور سالے واسطے جاندے نے. انہاں کیا کہ جناب مرزے دیاں 2 کتاباں آئیاں نے. انہیں کیا میں عیسیٰ بن کے آیا ہاں. مولانا محمد حسین بٹالوی نے کتاباں ویکھیاں، اینو پوچھیا، آندا جی بالکل میں عیسیٰ بن کے آیا ہاں. اللہ اللہ. تحریک ختم نبوت دا آغاز 1891 چویا. تے پہلے بانی کون؟ اور ایک گل مولانا آغا شورش کشمیری نے تحریک ختم نبوت کتاب لکھی ہے، او دے اندر بھی درج کی تھی. مولانا نعیم بٹ صاحب اللہ تھانو صحت دے، علماء اکرام نو اللہ صحت عطا فرمائے. او دے اندر درج آندے نے. میں جدو تحریک ختم نبوت لگا نا کتاب لکھن، میں کہا میں پہلو ڈٹولا پڑھا پہ دا بانی کون ہے؟ تے مولانا آغا شورش کشمیری لکھ دے نے پہلا بانی شیخ الاسلام اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور سب تو پہلے فتویٰ کنے دیتا ہے؟ مرزے دے کفر دا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ. 200 علماء دے سین کنے کرائے؟ پیدل چل کے ہندوستان دیاں بستیاں بلکہ میں پڑھ رہا سا پشاور تک مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ پہنچے، اور 200 علماء دے سین کروائے. مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 چ لکھیا ہے میرے سب تو پہلے جنہیں کفر دا فتویٰ لگایا ہے 2 وہابی مولوی نے، ایک دا نام محمد حسین بٹالوی ہے، دوسرے دا نام سید نذیر حسین دہلوی ہے. اللہ. اور سب تو پہلے جنہیں مرزے نہ مبالغہ کیتا ہے کون ہے؟ صوفی عبدالحق غزنوی رحمہ اللہ. سب تو پہلے جنہیں مبالغہ کیتا ہے. اہل حدیث دے علماء میں کس کس جگہ تے پیش کرا. لوکی آج ٹھیکیدار بنے نے ختم نبوت دے ٹھیکیدار اسی.
سارے ہون گے، میں انکار نہیں کرتا، لیکن ختم نبوت دے پہلے مورچیاں چ لڑے نے تے میرے اکابر لڑے نے، بے شک بے شک، اور ہن بھی لڑ رہے نے۔ جاؤ پاکستان دا سروے کرو، سب تو زیادہ عقیدہ ختم نبوت نہ کانفرنساں میری جماعت کروا رہی ہے، بے شک بے شک، اہل حدیث یوتھ فورس دے نوجوان مرکزی جمعیت اہل حدیث کروا رہی ہے۔ بولو ہو رہی ہیں کہ نہیں؟ آج میں ہن ایتھے تقریر کرنا، ہن میں جا کے سیالکوٹ بھی کرنی ہے، اتنے بھی ختم نبوت دے حوالے نہ کانفرنس، اور بہت بڑی کانفرنس، ایک ایک رات کئی کئی کانفرنس، یہ شرف صرف اہل حدیث نو حاصل۔ اور مرزا 1908 چ مریا ہے، صوفی عبدالحق غزنوی 1917 چ فوت ہوئے۔ مرزے نے اشتہار لگائے، آؤ میرا چیلنج ہے، میرے نال مناظرہ کرو۔ گجرا والے دے باسیوں میں حیرانگی دی گل دساں، مرزے دے مقابلے چ کوئی حنفی نہیں سی آوندا، کوئی حنفی عالم سامنے آوندا سی، وہ کہندا سی تو امام ابو حنیفہ دا مقلد ہے، تو بھی تے نبی دی ذات دے سامنے امام ابو حنیفہ نو امام غوث امام اعظم آنا ہے، میرے نال مناظرہ کیوں کرنا ہے؟ میں صرف نبوت دا دعویٰ کیتا، انہیں نبوت دا دعویٰ نہیں کیتا۔ صداقت مسلک اہل حدیث، صداقت مسلک اہل حدیث، ہاتھ کھڑا کر کے صداقت مسلک اہل حدیث۔ تحریر دا میدان ہوئے، تقریر دا میدان ہوئے، مناظرے دا میدان ہوئے، اہل حدیث دے علماء صف اول چ کھڑے نے۔ کیا بات ہے، بے شک بے شک۔ یہ دے چیلنج نو قبول کنے کیتا ہے؟ جدو مولانا احمد رضا خان بریلوی زندہ سی، مولانا قاسم نوتوی زندہ سی، انہیں مناظرے قبول کیتا چیلنج؟ مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ، امرتسر دی عیدگاہ دے اندر 11 دن تک مناظرہ ہویا، مرزا کے چڑھ کے نسیا، انہیں کیا اگے جان دیا اور میرا چیلنج بھی قبول کرنا؟ ساڑھے کال میں دین نے انہاں نہ تو اس طرح کر، مبالہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے، میں مسلک اہل حدیث چھڑ دیا گا۔ اللہ، وہ پتہ کون سن؟ بولو، مولانا محی الدین لکھوی، محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے دادا جان۔ مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو پتا چلیا انہوں ایک چیلنج کیتا ہے 10 دن دا، کہنے لگے محمد حسین انہوں 3 دنوں دا ٹائم دے، اس الو دے پٹھے نے دوجے دن ہی مر جانا ہے، تو انہوں 10 دنوں دا ٹائم دے، انہیں دوجہ دن ہی پھڑک جانا ہے، انہوں 3 دن دا ٹائم دے۔ انہوں پتا لگا بھی میرے بارے چ مولانا محی الدین عبد الرحمن لکھوی نے گل کہی، انہیں کہا میری پشین گوئی ہے، تیرے گھر اولاد نہیں ہو سکتی۔ انہیں کہا وہ کیویں جی؟ انہیں کہا میرے تے بھی فرشتہ وہی لے کے آندا، وہ نام ٹیچی ٹیچی ہے، نہ ویکھیا جی ہے میری پشین کوئی۔ منو کہڑے ویلے حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ یاد ہے، اللہ اس مرد کلندر دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ انہوں نے ایک مرزیہ دے مربی نہ مناظرہ ہویا، کہنے لگے 10 وہی تیرا تعارف کی؟ آندہ میں مرزیہ دا مربی ہاں۔ آندہ مولوی صاحب تھوڑا تعارف کی ہے؟ کہنے لگے میں وابیہ دا مربہ ہاں۔ 10 کیڑے پوائنٹ تے گل کرنی ہے؟ حافظ صاحب دی پکڑ بڑی مضبوط ہوندی سی، کہنے لگے ایک پوائنٹ تے گل کرنی ہے، وہ حل ہوئے گا، پھر دوجا پھر شروع کرا، وہ دے اندر میں دوجا پوائنٹ نہیں شروع کرن دینا۔ آندہ جی کوئی مرزا دی پشین گوئی دسو؟ حافظ صاحب کہنے لگے چل پشین گوئی تے گل کر لینے ہاں، تو مرزے دی کوئی ایسی پشین گوئی 10 جڑی انہیں کیتی ہوئے تے سچی ثابت ہوئے، تے میرے محبوب دی کوئی پشین گوئی ایسی 10 جڑی انہیں زبان نبوت جو کیتی ہوئے تے جھوٹی ثابت ہوئے۔ وہ کوئی گل دی سمجھ آؤں ڈائی جی؟ وہ کہندا ہی کہڑی سچی جھوٹی ہوئی؟ انہاں کہا جی مولانا ابراہیم، مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے گھر انہیں کہا اولاد نہیں ہونی، 10ویں مہینے ہی اللہ نے پتر دیتا جدا نام مولانا محی الدین مولانا محمد علی مدنی رحمت اللہ علیہ، یہ بیٹا سی مولانا محی الدین عبد الرحمن لکھوی، یہ بھی اوتھے ہی پڑھے نے اپنا مدینہ یونیورسٹی دے اندر، اور عموماً تقریر کر دے آندے ہوندے مرزیہ نو جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں پیدا کیتا ہے۔ اور مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت مسجد نبوی دے اندر سجدے دی حالت چاہیے، انہاں دی قبر جنت البقیع چ، مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ دی قبر بھی اوتھے ہی ہے۔ انہاں کہا پشین کو چوٹھی ہوئی تے دوجا انہیں کہا سی میرا ممدی بیگم نہ نکاح ہونا ہے، وہ تو ہویا کو نہیں۔ ممدی بیگم پتا جی نا، وہ دا عاشق سی مرزا، نالے نبی دے نالے
میں کہا نو روز 10 چھتر ماریا کرو الو دے چرخے میں. میں کہا جس پیغمبر دی اسی گل کرنے ہاں او خدا دی قسم کھا کے کہنا با حیا نبی, با شرم با حیا نبی. عورتاں بیعت کرنے واسطے آؤندیاں تے نبی علیہ السلام نے ایسرا نا ادھر میرے والے ویکھو پردے تے تھلے ہوندی کپڑا آر پار, ادھروں بی بی پھڑ دی ادھروں آقا پھڑ دے, بیعت ہو گئی. ایک عورت آئی دیہاتن سی, انہیں سمجھا ہاتھ رکھ کے بیعت کری گی, انہیں پردے تے تھلے ہوندی ہاتھ اگے کیتا, انگلیں ہی اگے گئیاں. پیغمبر نے اس عورت نو نہیں کیا ہاتھ پیچھے کر لے, بلکہ اماں جی عائشہ نو کہا عائشہ اس عورت نو کہ ہاتھ پیچھے کر لے, محمد کسے غیر محرم عورت دا ہاتھ بھی نہیں دیکھنا چاہتا. کیا بات ہے, سبحان اللہ سبحان اللہ. اور میرے پیغمبر دے بارے چ نبی دیاں بیویاں آندیاں نے اینا حیا عرب دیاں کواریاں عورتاں چ نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. تو کہنے نبی دی گل کر. اور مرزیاں دیاں کتاباں چ لکھیا جڑا مرزے نو نبی نہیں ماندا او جہنمی ہے, او کافر ہے. یہ انہاں دیاں کتاباں چ موجود ہے. جویں اسی انہاں نو کافر آندے او سانو کافر آندے. مولا فرمان لگے, انہیں کہا کہ میرا ممتی بیگم نے نکاح دے, انہوں نے کہا جی اگلے جہان ہو جائے گا. مربی آندہ ہے مولانا حافظ عبدالقادر روپری کہنے لگے وہ نبی ماندی نہیں ہے, مطلب ہے وہ نبی نہیں ماندی, وہ کافر ہے, انہیں جہنم سے جانا ہے. تو تھوڑا قیامت نو مرزا جہنم سے برات لے کے جائے گا. تے جے سائیاں نے گھر جوائی اتھے ہی رکھ لیا. کمال کمال. وہ بولتے ہیں جے انہاں گھر جوائی رکھ لیا نبی لب دے پھروں گے. وہ بولتے نہیں, کوئی سمجھ بھی آن رہی ہے کوئی بڑی بڑی. ہاں آئیے ذرا غور کیجئے. اور ایدیاں دو کتابوں دا جواب سب تو پہلے جنہیں دیتا ہے وہ بھی یعنی حدیث دے سرخین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ بر صغیر پاک و ہند دے اندر اردو دے اندر سیرت دے نام تے سب تو پہلی کتاب لکھن والا میرا عالم دین وقت دا جج حضرت قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہ رحمت للعالمین کتاب لکھی. اور ایدیاں دو کتابوں دے جواب دے اندر تائید اسلام کتاب لکھی. انہوں نے کہا مرزا تو کہنا میں عیسیٰ بن کے آیا, جڑا عیسیٰ نے ہونا ہے وہ ماں دا نام مریم ہے, تیری ماں دا نام تے کسی جاوی بھی ہے, وہ دا تے پیو ہی کوئی نہیں, تیرے پیو دا نام غلام مرتضیٰ ہے. انہیں تے دمشق کے اندر منارے تے ہونا ہے, تے تو ایتھے قادیان پیدا ہو گیا نا میں نبی ہے. اور بول دے رہے تو کی میں عیسیٰ ہو سکنا ہے. اور میری پشین کوئی نوٹ کر لے, اس عیسیٰ نو موت عرب چونی ہے, جنازہ مسجد نبی چونا ہے, قبر نبی دے قدمہ چونی ہے. تیرا عرب چ مرنا تے دور دی کل تو مکہ بھی نہیں ویک سکے گا, مدینہ بھی نہیں ویک سکے گا. میری پشین کوئی ہے. مرزا اس تو بعد 10 سال زندہ رہا, نہ مکہ ویک سکے نہ مدینہ ویک سکے. بے شک بے شک. آئیے اے میرے علماء نے ما کان محمد سبحان اللہ ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. سب تو پہلے ناتھا سہی پائی ہے, یہ دی موت بھی مبالے دی شکل چاہیے. انہیں کیا لیٹر لکھیا مرزے نے, تنگ آگے ہے جی میں مولانا ثناء اللہ مرسری دیاں کتاباں تحریرہ تقریرہ مناظریاں تو تنگ آ چکیاں. اگر میں جھوٹا ہاں میں مولانا ثناء اللہ دی زندگی چ مر جاواں, اگر مولوی ثناء اللہ جھوٹا میری زندگی چ مر جائے. یہ لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا ہے, تے مریا کتھے وے بولو تے صحیح. ایسی جگہ لبی سو مرنواز لٹرین مرنواز کی لبی. تے میں کیا جتھے نبی فوت ہوندا ہے اتھے ہی تینوں دفن بھی اتھے ہی کرنا چاہیے, گٹر دا پیپے دے منہ فٹ کرنا چاہیے سی. اینوں روز تازہ خوراک ملدی الو دے چرخے میں بولتے ہیں. اور کوئی دنیا دی ایسی برائی ہے جڑی اس کنجر چ موجود نہ ہوئے. میں کہا دنیا دی کوئی برائی لکھ کے لیا عمر سے یہ دیا کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں جاؤ. دنیا دا کوئی گناہ پیچھے دے, دنیا دی کوئی عیاری, دنیا دی کوئی بدماشی, دنیا دا کوئی عیب
ایک تحریر لکھ کے دیو، اگر یہ کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث چھڑ دیا. کیا بات. دنیا دا کوئی گناہ نہیں جڑا اس کنجر چ موجود نہ ہوئے، دنیا دی کوئی اچھائی نہیں جڑی میرے نبی چ موجود نہ ہوئے. للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے. شیر اہل حدیث مولانا یوسف مسروری صاحب ساڈے سید الفت فیصل آبادی فرمایا کرتے سن، منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چوں، نرم تبا حال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواسی داود دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری ای جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرم و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہانی اتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیری عرض کرا آمینہ دے لال دی. کیا بات ہے، کیا مثال جدی ملتی نہیں زمین آسمان وچ، اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ، اپنے تے اپنے رہے، غیران نو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی، مجسمہ اوصافاں دا جوہران دی کاننی، آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی. لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں. ماشاءاللہ.